بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من ہمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم۔ انا فتحنا لک فتحا مبینا لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر ویتم نعمتہ علیک وَيَهْدِيَكَ صِرَاطًا مُسْتَقِيمًا۔ صدق اللہ۔ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، ایکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لاجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ابد تک کلہ رہے گا، قیامت دے دن ستے زمینہ ستے آسمان اپنی انگل تے لپیٹ کے 40 سال تک آواز دے گا لمن الملک اليوم، آج بادشاہی کدی ہے، پھر خود ہی کہے گا للہ الواحد القہار، اس اکیلے حکمران دی حکمرانی۔ درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء، خاتم الانبیاء، صدر العلا، شمس الضحیٰ، مصدر مہر و وفا، سرچشمہ صبر و رضا، منبع رشد و ہدا، والی بطحا، امام الحرمین، سید الثقلین، امام المرسلین، رحمت للعالمین، پوری کائنات دے سردار، تھوڑے اور میرے دل دی بہار، پوری کائنات واسطے ہدایت دا نور، تھوڑے اور میرے دلان دا سرور، جناب محمد الرسول اللہ۔ ذرا گوڑے چھڑ کے کہو صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے۔ کوئی ساتھی تو پہ نہ بھئے، سارے ساتھی تمبو دے تھلے تشریف رکھو، ہون مجبوری ہے، ہون 3 فٹ دا فاصلہ جڑا نا وہ مجبوری ہے، لیکن آج مجبوری تو باہر آئے۔ تو آج دا یہ مبارک اور مقدس خطبہ جمعہ میں کیا سی ٹوٹیاں تک تمبو لایا جے بھائی عبد المنان نے پھر ٹوٹیاں چھڑ چھڑیاں۔ رمضان المبارک دا آج دوسرا مبارک اور مقدس خطبہ جمعہ جس دا عنوان میں اس مرکز دے صدر اور اپنے انتہائی مخلص بھائی حاجی رمضان صاحب، بزرگ بھی حاجی عباس صاحب اور دیگر رفقاء دے اسرار تے میرا اس دفعہ ارادہ سی کہ میں غزوہ بدر بیان کراں کہ او بھی 17 رمضان نو ہی واقعہ پیش آیا، اور رمضان دے اندر اور بھی بے شمار واقعات نے جنہ دا تعلق رمضان دے نال۔ تو بہرحال انشاءاللہ تعالی ٹائم انتہائی قلیل ہوندہ ہے، مضمون انتہائی طویل ہوندہ ہے، تو میں انشاءاللہ تعالی سمندر نو کوزے دے اندر بند کرن دی کوشش کراں، بغیر کسی تطویل اور تمہید تو
سن 6 ہجری دے اندر نبی علیہ الصلوۃ والسلام نو ایک خواب آیا، جس خواب دا تذکرہ رب نے قرآن چ کیتا ہے کہ ہی مسجد حرام دے اندر داخل ہوئے ہیں، صفا مروہ دی سعی کر رہے ہیں، بیت اللہ دا طواف کر رہے ہیں، زمزم پی رہے ہیں، سر مڈوا رہے ہیں۔ پیغمبر دی خواب اللہ دی وحی ہویا کر دی۔ کائنات دے خواب جھوٹے ہو سکتے لیکن نبی دا خواب جھوٹا نہیں ہو سکتا۔ آپ اس خواب نو پورا کرنے واسطے 6 ہجری دے اندر 1400 دا لشکر لے کے احرام بن کے ذوالحلیفہ تو آپ مکے دے قریب پہنچے حدیبیہ مقام تے۔ حدیبیہ جڑا ہے مکے تو 40 کلومیٹر اُرے، یعنی حدیبیہ تو مکہ 40 کلومیٹر۔ مکے والے نو پتہ لگا، انہوں نے اگوں پیغام بھیجیا، نہ اساں بیت اللہ دا طواف کرن دینا، نہ صفا مروہ دی سعی کرن دینی ہے، نہ زمزم پین دینا۔ نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ نے احرام بننے نے، نبی دے صحابہ دا جنگ کرن دا کوئی ارادہ نہیں، نہ آپ دے صحابہ دے کول آلات حرب و ضرب موجود نے۔ آپ دے احرام بن کے احرام دی حالت دے اندر بندہ اپنا وال بھی پٹ نہیں سکتا، احرام دی حالت دے اندر کسے نو گالی نہیں دے سکتا، کسے نہ لڑ نہیں سکتا۔ احرام دا تقدس پمال ہوندا ہے، یہ شریعت کی طرفوں پابندیاں نے، حتیٰ کہ اپنا ناخن بھی نہیں کر سکتا۔ ہن پیغمبر علیہ السلام پریشان ہو گئے، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے بلایا، عمر جا یار انہاں نال گل کر، انہاں نو سمجھا بھی اسی لڑن واسطے نہیں آئے، اسی تے بیت اللہ دا طواف کرنا آئے ہیں، صفا مروہ دی سعی کرنا آئے ہیں، زمزم پین آئے ہیں، بیت اللہ دیاں پھیریاں پان آئے ہیں۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرمان لگے، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم میرا تے کافران دا اگے ہی اٹ کھڑکا چلدا ہے، تے جے اوتھے کسے میرے نال کیتی اچھی گل تے پچھلی نالوں اگلی وج جانی، مراد کی یہ بندہ ضائع ہو جائے، میں تے برداشت نہیں کرتا۔ حلیم الطبع انسان ہے حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی، انہاں نو بھیجو، انہاں دے رشتہ دار بھی نے زیادہ، تے انہاں دے نال لکوچی نہیں بھی کر بھی لے، تے انہاں نو اللہ نے بردباری تے حلیم تے بردباری اتنی دیتی ہے کہ گل سن بھی لین، تے اللہ نے انہوں نے حوصلہ دیتا ہے گل نو برداشت کرنا، یہ بیسٹ رہن۔ حضرت عثمان بن عفان نو بھیج دیتا گیا۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ جدو مکے پہنچے نا، تے رشتہ دار عزیز و قارب کہنے لگے، آ عثمان بھی جم جم آ، بیت اللہ دا طواف کر، صفا مروہ دیاں سائیاں کر، زمزم پی، تینوں کوئی روک تھام نہیں۔ تے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، سرکار جے نہ ہون میں نہ طواف کرساں، محبوب نال جیساں، محبوب نال مرساں۔ تسی آندے ہو کہ نبی تو بغیر طواف کراں، مر سکنا، میں بیت اللہ دا طواف نہیں کر سکتا، سائی نہیں کر سکتا، زمزم بھی نہیں پی سکتا۔ حدیبیہ دے مقام تے نبی دے سارے یار بیٹھے نے، تے آندے نے عثمان نے طواف کر لیا ہوئے گا، صفا مروہ دی سائی کر لئی ہوئے گی، تے آقا فرماندے نے، او میرے او یارو گل دھیان نہ سن لو، عثمان مر سکدا ہے، ساڈے تو بغیر بیت اللہ دا طواف نہیں کر سکدا۔ دیکھو کتنا یقین ہے، تے یار ایویں دے ہی ہونے چاہیے کہ بندہ کتے 100 میل تے بھی بیٹھا ہوئے تے انہاں دی وفا تے یقین ہوئے، ایویں دے یار نہ ہون کہ سامنے منہ تے بلے بلے تیرے ورگا بندہ ہی کوئی نہیں، تے کانڈ دے اوتے اودیاں جڑیاں وڑنیاں شروع کر دے، اے یاری نے۔ اے نبی دے صحابہ دے یار
ادھروں جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نو اطلاع مل جاندی ہے کہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نو شہید کر دیتا گیا ہے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام اپنے 1411 نو کٹھا کر لیندے نے تے آندے نے آؤ میرے ہاتھ تے بیعت کرو کہ عثمان دا بدلہ لین تو بغیر واپس نہیں جانا لاہور جو ایتھے گل ایوی نکتے دیئے کہ آمینہ دے لال نو اس بات دا پتہ نہیں مکے چ عثمان زندہ کے شہید کر دیتے گئے نے اگر میرے نبی نو علم غیب سی تے پھر صحابہ کولوں بیعت کیوں لئی ادھر میرے وال ویکھیا جی اس طرح کر کے آقا نے اپنی نبوت والا ہاتھ اگے کیتا ہے تے اتے ابو بکر دا ہاتھ آ جاندا ہے اتے عمر دا ہاتھ آ جاندا ہے اتے میرے علی دا ہاتھ آ جاندا ہے اتے طلحہ زبیر سعد سعید دے ہاتھ آ جاندے نے 1411 دے ہاتھ ہوئے آئے تے عرشا تو رب بول پیا فرمایا میرے محبوبہ انہاں بیعت تیرے ہاتھ تے نہیں کیتی انہاں میرے ہاتھ تے کیتی ہے فوق ید اللہ ایدیہم محبوبہ دجی گل اے وے انہاں دے ہتھاں دے اوتے میں عرشاں دے رب دا وی ہاتھ تے جیڑے ہاتھ رسول اللہ تے اللہ دے ہتھاں دے درمیان آ جان او ہاتھ کدی وی جہنم چ جا سکدے ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن اے محبوب سہارے اوپر او نام دے ہاتھ ہے ساڈا یہ سانو بڑے پیارے ادھروں آواز ہوندی ہے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا ادھروں بیعت ہو جاندی ہے ادھروں مکے چ پتہ لگ جاندا ہے کہ نبی دے یاراں نے مرن تے بیعت کر لئی ہے ہن مشرکین مکہ نو بھی پتہ ہے جے نبی دے صحابہ نے مرن تے بیعت کر لئی ہے نہ مرن تو باز آنا تے اج کل دا نام نیاد مسلمان کی آندا نبی دے یار بدل گئے چار ہی پکے مسلمان رہے باقی معاذ اللہ مرتد ہو گئے اللہ میری توبہ اور مشرکین مکہ دا عقیدہ ویکھ لے اگر انہاں مرن تے بیعت کر لئیے انہاں مرن تو باز نہیں ہونا انہاں نے اپنا سہیل نامی آدمی بھیجیا ہے اس تو پہلے عروہ ہوندا ہے آن کے آندا عروہ ویندا آن کے جائزہ لیندا ہے نبی علیہ السلام وضو کر دے نے وضو والا پانی صحابہ زمین تے نہیں ڈگن دیندے میرے آقا تھک دے نے تھک وی صحابہ زمین تے نہیں ڈگن دیندے اے ویندا ہے تے ویکھدا ہی رہ جاندا ہے واپس جاندا ہے آندے نے عروہ کی ویکھ کے آئے ہیں عروہ آندا ہے میں نبی دے یاراں دی یاری ویکھ کے آیا آقا دے حبداراں دی حبداری ویکھ کے آیا نبی دے پروانیاں دی پروانگی ویکھ کے آیا نبی دے شہبازاں دی شہبازی ویکھ کے آیا نبی دے جاں بازاں دی جاں بازی ویکھ کے آیا کہے عروہ سقفی قریشاں نو جا کے میں شاہاں دے شاہی درباراں نو ڈٹھا زمانے چ ایسی مثالی نہیں ملتی جویں میں محمد دے یارانو ڈٹھا اوے وضو قطرے گر دے او پج پج کے پکڑن محبت نل مل دے رخسارانو ڈٹھا گرے نہ تھک دی ایک چھٹوی زمین اتے میں ایسا کدی وی پیارا نہ ڈٹھا آیا آن والا ہونا آیا صلح دا پیغام لے کے سہیل ہوندا ہے حدیبیہ دا مقام آقا فرماندے نے سہیل کیویں آیا اے جی میں صلح دا پیغام لے کے آیا فرمایا تیری شرط کی آندا پہلی شرط اے وے ایتھوں ہی واپس مدینے جاؤ اگلے سال پھر عمرہ کرن واسطے آؤ آقا فرماندے نے ٹھیک ہے نبی نے مشورہ نہیں کیا حضرت عمر آندے نے اے شرط میری عقل دے خلاف سی کیوں نہ حرام پن کے مکے دے قریب آئے عمرہ بھی نہ کریے تو واپس ٹوٹ جائیے لیکن بولن دی جرت نہیں دوسری شرط تیری کی آندہ دجیے وے ساڈا بندہ تھوڑے ہل گیا تو فوراں دینا
تے تھوڑا ساڈے ول مکے آ گیا کوئی نہیں جی دینا. فرمایا بھی ٹھیک. حضرت عمر آندے نے بڑی عجیب شرائط نے بھائی, اپنی ایک بھی نہیں منوا رہے, وہ ساری منی جا رہے. لیکن نبی دے چہرے دا جلال تے جمال نے عمر کہندے نے ویکھن دی ضرورت بھی نہیں. تے تیسری شرط نہ شرائط دے اندر اے سی کہ بنو خزا قبیلہ تے بنو بکر دو قبیلے نے. انہاں دوہاں قبیلیاں دے وچوں جدا چاہندا ہے کوئی حلیف بن جائے. بنو بکر والے مل گئے قریشیاں دے نال تے بنو خزا والے مل گئے آمینہ دے لال دے نال. 6 ہجری دے اندر اے صلح طے پا جاندی ہے. صلح ہو گئی, شرطاں رکھیاں گئیاں, ساریاں انہاں دیاں منیاں گئیاں. سن 8 ہجری آوندی ہے. اے جڑے بنو بکر والے نے انہاں نو چکیا مکے دے قریشیاں تے چودھریاں نے. یہ اجے بھی میرے پیغمبر نو ستان تو باز نہیں آوندے. آئے دن نبی نال لڑائیاں کردے نے, کدی بدر چاہندے نے, کدی احد چاہندے نے, کدی کسے مقام تے آوندے نے, کدی خندق دے مقام تے آوندے نے. تے اے پھر بھی چھیڑ چھاڑ تو باز نہیں آوندے. یہ 2 سال 8 ہجری دے اندر 6 ہجری دے اندر صلح ہوئی ہے. انہاں نے بنو بکر نو چوک کے بنو خدا قبیلے تے حملہ کروا دیتا ہے. مکے دے نال ہی ایک چشمہ ایک جگہ اوتھے بنو خدا قبیلہ سارا آباد. انہاں رات دے ٹائم حملہ کیتا ہے. انہاں دے بڑے بندے جڑے نے قتل کیتے نے بہت زیادہ, تاکہ بنو خدا والے اتھوں نسے. انہاں حرم چان کے بھی پناہ لینا چاہیے. انہاں ظالمہ بنو بکر والے نے حرم چ بھی انہاں نو ماریا. انہاں نے بیت اللہ حرم دا تقدس بھی پامال کر دیتا ہے. انہاں دا ایک سردار ہے جدا نا ہے عمر بن سالم خزائی. اے تھوں نس پیندا ہے مکیوں تے سیدھا مدینے پہنچ جاندا ہے. تے آمینہ دے لال جناب محمد الرسول اللہ کہو صلی اللہ, بہار پیدا ہو جائے صلی اللہ علیہ وآلہ وسلم. اپنے پروانیاں دیوانیاں چ بیٹھے نے. اے جاندا ہے عمر بن سالم خزائی جاندا ہے. جاندیاں ساری آمینہ دے لال کو رون لگ پیندا ہے. آندا ہے محبوب جی تھوڑا دامن پھڑیا سی, تھوڑے نہ ملے ساں کہ سانو تسی امان دیو گے, سانو کوئی قریشی کوئی کافر کوئی مشرک تنگ نہیں کرے گا. محبوب جی بنو بکر والیاں نے زیادتی کیتی ہے تے کروان والے مشرکین مکہ نے انہاں ساڈے تے حملہ کیتا ہے. اینے ساڈے بندے مارے گئے, ساڈیاں بیبیاں دا تقدس بھی انہاں پامال کیتا ہے. حتیٰ کہ اسی جا کے حرم چ پناہ لئیے اوتھے بھی انہاں سانو نہیں چھڈیا, اوتھے بھی انہاں بڑا ماریا. تے آمینہ دے لال علیہ السلام دی گل پہ سن دے نے تے حدیث دے الفاظ نے آسمان دے اتے ایک بدلی آ جاندی ہے. آقا فرماندے نے اوے عمر خوش ہو جا, اے بدلی جیڑی ہے مکے دے فتح ہون دا پیغام لے کے آ گئی ہے. آقا فرماندے نے فتح دا پیغام آ گیا ہے, اتوں اعلان آ گیا ہے. اے بدلی اللہ دی مدد بن کے آئی ہے, اللہ دی رحمت بن کے آئی ہے. اللہ اکبر کبیرہ. نبی علیہ السلام نے شورا تے عاملہ دا اجلاس جیڑا کبینہ دا اجلاس مسجد نبوی دے اندر ہی مقرر کر دیتا ہے. آؤ بھئی اجلاس ہے, مکے والیاں تے ہن حملہ کرنا ہے. اے دے تو بغیر ساڈا چھٹکارا نہیں, اے دے تو بغیر ساڈی خلاصی نہیں. اے آئے دن نوی لڑائی ساڈے نہ رم دے نے, سانو انہاں تنگ کرن والی اخیر کر دیتی ہے. اسی مکہ چھڑ کے انہاں دے دکھوں مدینے آئے ساں, اپنے گھر بار چھڑ کے آئے ساں, اپنے کنبے قبیلے چھڑ کے آئے گا کہ چلو مدینے چاہی سکھ دا سال لانگے, ایتھے بھی سانو نہیں جین دین دے. ہن علاج یہی ہے انہاں دے اتے حملہ کیتا جائے. جگاں دے پیر نے 10 رمضان 8 ہجری نو بروز منگلے 10,000 دا لشکر تیار کر لیا ہے مدینے تو مکے تے چڑھائی کرن واسطے. تے جدن آقا نکلے مکیوں جدوں نکلے ہجرت کر کے کنے آئے پتا جی 4 آئے. حضرت ابو بکر صدیق, آقا, عامر بن فہیرہ, عبداللہ بن اریکہ, 2 غلام تے ابو بکر عمر 4 آئے. نکلے 4 آئے تے جدو 8 سال بعد واپس گئے پھر 10,000 دا لشکر لے کے گئے. سبحان اللہ. ادھروں نا اجے آقا چلے نہیں تے نال دعا کیتی اللہ
ساڈی خبر مکے والے نو نہ ہوئے. نبی دے ایک بدری صحابی سن جدا نام ہے حضرت حاتب بن ابی بلتا, صحیح بخاری دی روایت. انہاں نے نا جاسوسی دا ایک رکا لکھیا وچ بیٹھ تے ایک بی بی سی, اس بی بی نو انہاں نے رکا دیتا. اے بی بی دا نام سارا سی, سردار عبد المطلب دے خاندان دی اے لونڈی سی. اینو رکا دیتا لے بھی تو مدینے جان نہیں ہے تے مکے والے نے جا کے نا قریشیاں نو رکا دیں کہ تھوڑے اوتے ہن نا نبی علیہ السلام تے انہاں دے ساتھی حملہ کرن والے تیاری کر لو. یہ بڑا بڑا جرم ہوندا ہے. او اے جاسوسی دی سزا کی ہے قتل. ساڈی پاکستان دی فوج ہے نا, فوج دے وچوں کوئی فوجی جاسوسی کرے تے اونوں قتل کر دیتا جاندا ہے. یہ سزا ہے. یہ جدو بی بی مدینیوں نکلی ہے تے عرش تو جبریل آ جاندا ہے, محبوب جی او بی بی تھوڑی جاسوسی دا رکا لے کے تے روضہ خاک ایک جگہ اوتھے پہنچ گئی ہے تے آمینہ دے لال صلی اللہ علیہ وسلم, حضرت علی, حضرت مقداد, حضرت ابو مرشد, حضرت زبیر, 4 صحابہ نو تیار کر دینے آندے نے جاؤ روضہ خاک ایک جگہ, خاک ایک جگہ اوتھے او بی بی پہنچ گئی ہے, او دیکھو جاسوسی دا رکا لے کے آؤ. حضرت علی آندے نے اسا اپنے گھوڑے دوڑائے تے جدوں اسی اوتھے پہنچنے ہاں جتھوں دا پیغمبر نے دسیا اس بی بی نو نہ ایک قدم اگے پایا تے نہ ایک قدم پیچھے پایا. اے میرے پیغمبر دی ختم نبوت ہے جدے اوتے آئے دن کوئی نہ کوئی ڈاکہ ڈالن دی کوشش کردا ہے. اے جی مرزیاں نو داخل کر دیو, یہ آئے دن کوئی نواں فتنے بعد جدوں دا عمران خان آیا کوئی نہ کوئی اے دی گورنمنٹ دے اندر مرزئی موجود نے, اور اے دا ایک کلپ میرے کو اگلے دن پہنچیا او دے وچ نے وعدہ کیتا ہے کہ میری حکومت آئے گی, میں 1973 دا آئین جڑا مرزیاں دے بارے چ بنیا میں انہوں ختم کر دیاں گا. میں کہا عمران صاحب میں کہ تقاریر دے اندر بھی کیا, جگہ جگہ تے کیا, بڑیاں بڑیاں کانفرنساں وچ بھی کیا, میں کیا دنیا دی ہر چیز منظور ہے, لاک ڈاؤن منظور ہے, غربت منظور ہے, کاروبار بند ہو جان منظور ہے, دنیا دے سارے ساڈے تے حکم نافذ کر دے سب کچھ منظور ہے, لیکن نبی دی ختم نبوت نہ غداری منظور نہیں. اگر کسی نے, میں بات بار اور کرانا چاہنا, اگر کسی خناس نے, کسی لائن نے, کسی مرتد نے پیغمبر دی ختم نبوت دا آئین بدلن دی کوشش کی تھی, او دے ہاتھ توڑ دیتے جان گے اور او دی گردن نو مروڑ دیتا جائے گا. ہر چیز تختہ دار منظور ہے, پیغمبر دی ختم نبوت نہ غداری منظور نہیں. میرے بڑیاں نے قربانیاں دیتیاں نے, پتہ ہے غزوہ بدر, غزوہ احد, خندق, خیبر, تبوک کے اندر انہیں صحابہ شہید نہیں ہوئے جنہیں صحابہ ختم نبوت دی وجہ تو شہید کیتے گئے. 12,000 صحابی شہید ہوئے نا ختم نبوت دی وجہ. یہ دے اندر اہل حدیث دا بھی معاملہ ہے, بریلویاں دا معاملہ ہے, دیوبندیاں دا, سارے مسلمانوں دا مشترکہ معاملہ. میرے بھائیو پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ آندے نے, اس عورت نو علی آندے نے بی بی تیرے کو جاسوسی دا رکھا ہے؟ کہنے لگی میرے کو کوئی رکا نہیں. حضرت علی آندے نے نہ اسی جھوٹے ہاں تے نہ سانو بھیجن والا جھوٹا ہے. ایدا سامان پھولیا جاندا ہے, سامان دی تلاشی لئی جاندی ہے, رکا نہیں نکلدا. ابو مرشد آندے نے علی جی اس بی بی کو رکا نہیں. میرے علی نے جواب کی دیتا ہے, اوے ابو مرشد جہان غلط ہو سکتا ہے, محمد دی زبان غلط نہیں ہو سکتی. بی بی میں تیرے کپڑے اتار کے تلاشی لواں گا, بخاری دے الفاظ ایویں ہی نے. انہیں کیا منہ پرانو کرو, انہیں سر دیاں میڈیاں چ رکا کڈ کے دیتا ہے. حضرت علی رکا لے کے مسجد نبوی چاہندے نے, صحابہ سارے بیٹھے نے, رکا پڑھیا جاندا ہے تے حاتب بن ابی بلتا دا نام لکھیا ہے. مسجد نبوی چ شور پہ جاندا ہے,
حاتب مرتد ہو گیا، کچھ صحابہ نے منافق ہو گیا، حضرت عمر نے تلوار میان چو کر لئی ہے، اشارہ ابرو ہوئے دی گردن ہوئے محمد دے پیر ہون، اتنا بڑا جرم ہے۔ حضرت حاتم بن ابی بلتا اٹھ پہ کہنے لگے اللہ رسول میری گل سن لے آجے، فیصلہ بات کرے آجے، پہلو میری گل سن لو، نہ میں مرتد ہویا نہ میں منافق ہویا۔ محبوب جی میرے رشتہ دار عزیز و اکرم مکے چ نے، میرے بچے مکے چ نے، تے میں تے خط لکھیا سی کہ مکے والے میرے بچیاں نو نہ مار دین، میرے رشتہ داراں نو نہ تنگ کرن، میں تے خط اس وجہ تو لکھیا سی اپنے بچیاں دی محبت چاہ کے، باقی نہ میں منافق ہویا نہ میں مرتد ہویا۔ حضرت عمر آندے نے نہیں اللہ دے رسول نے بہت بڑا جرم کیتا ہے۔ آقا فرماندے نے عمر چپ کر جا، تینوں پتہ نہیں حاتب بن ابی بلتا بدری صحابی ہے، تے بدریاں نو رب نے آسمان تو جھانک کے کیا سی، او بدریو اج تو بعد تسی جیڑے بھی عمل کرو گے میں رب نے تھانوں قیامت تک کی معاف کر چھڑے آئے۔ اللہ اکبر، اعملوا بما شئتم قد غفرت لکم، تسی جیڑے بھی عمل کرو میں معاف کر چھڑیا۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے جدوں ایک گل سنی تے عمر دیاں اکھاں چوں آنسو آ گئے، تے حضرت عمر رضی اللہ تعالی عنہ گل بڑی پیاری ہے قرآن دی سن لو نا۔ اللہ دا قرآن اس بات دا اعلان کر رہا ہے، اللہ نے اسے وقت جبریل نو بھیج دیتا ہے، اوے جبریل ہنے جا تے جا کے میرے محبوب نو کہہ دے سورۃ الممتحنہ پارا 28 تے پہلی آیت اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا لا تتخذوا عدوی وعدوکم اولیاء تلقون الیہم بالمودۃ وقد کفروا بما جاءکم من الحق یخرجون الرسول وإیاکم ان تؤمنوا باللہ ربکم ان کنتم خرجتم جہادا فی سبیلی وابتغاء مرضاتی تسرون الیہم بالمودۃ وانا اعلم بما اخفیتم وما اعلنتم ومن یفعلہ منکم فقد ضل سواء السبیل۔ اے ایمان والیو، جیڑے تھوڑے بھی دشمن نے تے میں رسول دے بھی دشمن نے، انہاں نو یار کیوں بنا دے ہو؟ تسی انہاں دے دلاں چ اپنیاں محبتاں کیوں پان دی کوشش کر دے ہو؟ حتیٰ کہ انہاں نے انکار کیتا ہے جو پیغمبر تے نازل ہویا حق اور اللہ تے دے رسول نو انہاں نے مکے چوں کڈیا، او تھوڑے یار نہیں ہو سکدے۔ تے نال ہی آقا فرماندے نے عمر اینوں کچھ نہیں کہنا بدری ہے، چنگی ماڑی سجنا کولو، بول دے نہیں، چنگی ماڑی سجنا کولو کئی واری ہو جاندی، اوے یار یاران دے گلے نہیں کر دے اصل پریت جنان دی۔ چھوٹیاں چھوٹیاں گلاں تو ناراض نہ ہوگا، یاراں بیلیاں نا چھوٹیاں چھوٹیاں گلاں تو ناراض نہیں ہونا چاہیے۔ ادھروں نا ابو سفیان نو مکے والے کلیا، یا یار ابو سفیان تیری دھی بھی پیغمبر دے گھر تے تو جا یار تے اوتھے جا کے ترلا مار، تجدید صلح کر لو، صلح ساڈی طرفوں ٹوٹی ہے تے تو تجدید صلح کر کے آ۔ ابو سفیان مکے آ، پہلو ملاقات ہوئی حضرت علی نے، حضرت علی نو آندا جناب تہاڈی مہربانی ہے، تہاڈے گھر نبی دی بیٹی ہے تے دوہرا تیرا رشتہ ہے تے یار سفارش تے کر۔ حضرت علی نے کہا تو جڑا کم تو ہاں مدینے کیتا ہے کرن والا، مکے تو ہاں جڑا کم کیتا ہے یہ کرن والا ہے، شرائط بھی تھوڑیاں من کے صلح کیتی، سارا کوئی تھوڑا منیا ہے، پھر آپ ہی تو ہاں شرائط نو توڑ دیتا ہے، نہ جا میں کو نہیں سفارش کرنا۔ حضرت عمر کو گیا تھے، حضرت عمر پہلو ہی تلوار کڈی،
یہ اتوں نسیا ابو بکر نے یار تیری مہربانی ہے یار ابو بکر تو نرم طبع انسان ہے تے تھوڑا جی یار میری سفارش کر. کہنے لگا میں نہیں کرنا. یہ اتوں گیا تو سیدھا آ گیا اپنی بیٹی ام حبیبہ دے گھر. ام حبیبہ نو کہنا ام حبیبہ دے گھر جدوں پہنچیا تے بستر وچھیا سلام لئی جا کے لگا بستر تے بہن تے بیٹی آندی ابا جی ذرا ٹھہر جو تھلے ہونا بستر کٹھا کر. ابو سفیان بڑا پریشان ہو گیا. ہن باپ بیٹی نو ملن جائے تے بیٹی دا کام ہے بستر وچھانا تے وچھیا بھی کٹھا کر دے. پھر ایک باری انہیں پریشان تے ہونا. انہیں کہا بیٹی یہ کی کیتا ہی. باپ جدو ملن واسطے آندے نے بیٹیاں نو نویں بستر کٹ کے وچھاندیاں نے تے تو وچھیا بھی تھلیوں کٹھا کر دیتا ہے. تے بیٹی آندی ہے ابا جی بستر پا کے تسی نہ پاک ہو تسی بستر دے لائق نہیں تے بسترا بھی تھوڑے لائق نہیں تسی پلیت و نپاک ہو اس واسطے بسترا رسول دا تو اے باپ میرا میں وانتی تیری تو اے باپ میرا میں وانتی تیری اس بات اندر ذرا شک نائی اے بستر پاک رسول والا اے دے اتے بیٹھنے دا تینو حق نائی لات منات عزا حبل دی کرے تو پوجا کیوں مندہ ایک ذات برحق نائی قرآن تیرے جیانو نجس آکھے اس بات اندر ذرا شک نائی میرے پیغمبر دے صحابہ 10,000 دا لشکر بن جاندہ ہے جگان دے پیر مدینیوں نکل دے میں 10 رمضان بروز منگل 8 ہجری ہے تے نبی علیہ السلام نکلے تے مقام قدئی تے پہنچ دینے تے رمضان دا مہینہ جگان دے پیر نو روزہ لگ جاندہ ہے تے آقا علیہ السلام نے اونٹنی دے اتے ایسرا کر کے نا اونٹنی دے اتے آپ بیٹھے نے تے پیالہ منگوایا پانی والا تے ایسرا تاں کر کے جگہ دے پیر نے روزہ افطار کر لیا پوری قیامت تک رب نے ایک ساڈے تے قانون بنا دیتا ہے کہ اگر سفر دے وچ روزہ لگ گیا روزہ افطار کر نبی نے آسانی پیدا کر جو روزہ کھولیا نا تے کوئی صحابہ کہنے لگے اہی تے وہی ہمت رکھ رہے ہیں اہی تے نبھا لیں گے صحابہ کہنے لگے اللہ رسول کئیاں نے نہیں کھولیا فرمایا جنہ نہیں کھولیا میری مخالفت کرن دی وجہ تو انہاں نو اس روزے دا اجر اللہ دی عدالت چوں نہیں ملے گا انہاں نو اجر زیادہ ملے گا جنہ میرے پیچھے لگ کے روزہ افطار کر بتائے لگا کہ عمل اوہی ہے نیکی اوہی ہے جڑی پیغمبر دی سنت اور آپ دے طریقے دے مطابق کی جائے. نبی علیہ السلام اللہ اکبر کبیر جدو نکلے آپ پہنچ دینے نبی علیہ السلام دے صحابہ جوفا مقام تے پہنچ دینے جوفا دے اتے پہنچے نے تے ملاقات حضرت عباس اپنے چاچے نہ ہو جاندی ہے جوفا دے مقام دے اتے ہی اے چاچا عباس جیڑا کلمہ پڑھ کے مسلمان ہو جاندہ ہے تے اگے گئے نا ابوا دے مقام تے صحیح بخاری جے میں اپنے کولوں گل نہیں کردا پیا حضرت ابو ہریرہ اس حدیث دے راوی نے تے ابوا دے مقام تے میرے پیغمبر دی والدہ محترمہ دی قبر ہے تے آقا علیہ الصلوۃ ابو ہریرہ فرماندے نے زار النبی صلی اللہ علیہ وسلم قبر امہ فبکا وابکا من حولہ جگاں دے پیر عبد حبیب علیہ السلام ماں دی قبر تے بہ گئے تے زارو قطار رونا شروع کر دیتا ہے صحابہ دیاں بھی ہچکیاں بچ جاندیاں نے بیٹھا رہ گیا کول میت دے اللہ جنہ دیاں ماواں نہیں اللہ انہ دیاں قبران جنت دے بغیچے بنا اچھی کہا دیو آمین اے بڑی وڈی نعمت ہے
تے جنہ دے والدین زندہ نے اللہ شفا والی لمبی زندگی عطا فرمائے. جگاں دے پیر قبر تے بیٹھے نے بیٹھا رہ گیا کول میت دے پاک رسول الہی اوے میت کول اکیلا روے چھم چھم ہنجو جاری ویکھنا آسان نصیب نہ ہویا بخت بلند ستارا پتر نو عروج مل جائے عزتاں مل جان تے ماواں جیڑیاں نے او بیمار بھی تندرست ہو جاندیاں نے ماواں نو بڑے چاہ چڑھدے نے پیڑاں نو بڑے چاہ چڑھدے نے ویکھنا آسان نصیب نہ ہویا بخت بلند ستارا ویکھ نہ گیا پیاری صورت تیرا باپ پیارا عمر تیری وچ برکت ہووے بہت دعا فرمائی اکھیاں میریاں ہجروں رومن تے نیند اجل دی آئی اے سبوا مقام دے اتے دو آدمی اگوں دے نے ایک نبی دا چچا زاد بھائی ابو سفیان بن حارث ہے جڑا چاچا ہے وہ ابو سفیان بن حرب ہے جڑا چودھری ہے یہ چچا زاد بھائی ہے تے آپ دی پھپھی دا بیٹا ہے عبداللہ بن امیہ ہے یہ پھپھی زاد بھائی ہے یہ دوویں ایتھے اوندے نے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام کو آ کے تے معافیاں منگنیاں شروع کر دیندے نے تے اینا دی سفارش حضرت اماں جی ام سلمہ نے بھی کیتی ہے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ انہاں نوں آندے نے او گل ایویں نہیں بننی او گل کہو جڑی یوسف دے بھراواں نے کہی سی تے اسی خطا کاراں اسی ساڈے کو غلطیاں ہو گئیاں نے اسی خطا کاراں جیڑی گل انہاں نے کیتی سی تاللہ لقد آثرک اللہ علینا وَإِن كُنَّا لَخَاطِئِينَ انہاں نے یہی الفاظ جو دہرائے نے تے جگاں دے پیر فرماندے نے لا تسریب علیکم الیوم جاؤ میں تھانوں اج دعاں نوں ہی معاف کر چھڈیا تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام ابوا مقام تو اگے پہنچ دے نے اللہ اکبر کبیرہ تے نبی علیہ السلام جس وقت مکے دے قریب پہنچے نے مقام ذی طوا مکے دے بالکل قریب ہے مقام ہے اوتھے پہنچے نے آقا فرماندے نے صحابہ نو 10,000 اگاں بال دیو کنیاں اگاں 10,000 ہن 10,000 اگاں بلن تے تھانوں پتہ ہے پھر وہ کڈا وڈا شہر لگا جدوں اگاں بلیاں نے حضرت عباس نبی دے چچا کہندے نے میں نکلنا تے مکے وال نوں وینا وا کوئی مکے چوں بندہ نکلے تے میں اونوں کہاں او مکے والیاں نوں جا کے کہہ آن کے معافیاں منگ لو کلمہ پڑھ کے مسلمان ہو جاؤ تے اینے دیر دے وچ ابو سفیان بن حرب آوندا ہے ابو سفیان آوندا ہے تے ابو سفیان نو حضرت عباس آندے نے اوے ابو سفیان ہونی چدراہت دا سریا اپنی گردن چوں کڈ دے کلمہ پڑھ لے ابو سفیان آندا مینوں لے چل محمد دے کول صلی اللہ علیہ وسلم حضرت عباس نے ابو سفیان نو اپنی کھچر تے بہا لیا تے لے کے آ رہے نے حضرت عمر نے ویکھ لیا عمر نے تلوار کڈی مگر چڑھ گئے لا بھئی ابو سفیان تیری خیر نہیں حضرت عباس نے کھچر نو ماری اڈی جلدی نہ نبی پاک اللہ رسول ویکھو نا میں اینو مان دینا ابو سفیان نو میں لے کے آیا اینو میں امان اپنی دینا وا تے حضرت عمر ساڈے پیچھے چڑھے نے او اینو مارنا چاہندے نے آقا فرمان لگے اینو اپنے ڈیرے تے لایا سویرے اینو لیائی گل کراں صبح لے آندا ابو سفیان اجا بھی رب دی کائی تے محمد دی مصطفی نو نہیں مندا ابو سفیان نے کوئی گل نہیں کی آندا اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبدہ ورسولہ
کلمہ پڑھدا حضرت عباس آندے نے محبوب جی اینو کوئی نہ اعزاز ہی دے دیو، آخر چودھری ہے مکے دا۔ فرمایا اعزاز اے وے عباس چاچا جی جیڑا بندہ مکے چ ابو سفیان دے گھر وڑ جے گا نا اسی اونوں کچھ نہیں کہا۔ حضرت عباس چاچا جی آندے بس اینی گل۔ فرمایا جیڑا اپنے گھر وڑ جے گا اونوں بھی کچھ نہیں کہا، جیڑا حرم چ آ جائے گا انہوں بھی کچھ نہیں کہا۔ یہ پہلو ہی فیصلہ ہو چکا ہے۔ ابو سفیان مسلمان ہوئے، واپس مکے جاندا ہے، مکے جا کے آندا ہے مکے والیو محمد بڑا بڑا لشکر لے کے آیا ہے تے ہن تسی اس طرح کرو سارے مسلمان ہو جاؤ، کلمہ پڑھ لو تے محمد دے کولوں اپنے کیتیاں دی معافی منگ لو۔ تے 3 بندے ایسے نے، اینا دے وچ ایک ہندا ہے، ہندان دی ہے بس اینی چودھر سے بڑی چھیتی تیرے چوں واہ نکلی ہے، ہوئی تے دعانا میں بڑا بڑا چودھری ہوں۔ یہ دی بیوی ہندان دی بڑی سخت دل اور آسا کونے کوئی بھی کلمہ پڑھنا، جا کے معافی منگیے۔ کیوں منگی؟ 3 بندے کہنے لگے ہاں لڑنا، سہیل بن عمر، حماس بن قیس تے ایک اکرمہ بن ابی جہل تے صفوان بن امیہ، یہ جڑا نا 4 بندے سن تے حماس بن قیس جڑا نا یہ ہتھیار اپنے تیز کر رہا ہے۔ تے بیویاں دی چوری صاحب یہ کی کر دیو؟ اے محمد لشکر لے گیا لڑنا نہیں، ویکھی میں تیریاں کنیاں لونڈیاں بنا کے لیونا، کنے غلام تینوں دینا۔ اے جو لڑوا سے نکلے پیغمبر دے صحابہ چپٹے 12 جدوں مشرک جہنم واصل کیتے نا تے اے چھڑ کے سارا کوئی نس گئے۔ یہ جڑا آندا ہی نا میں ہتھیار تیز کر رہا تیرے میں غلام بنانے، اے جلدی نہ آن کے گھر وڑ کے بیوی نہ دروازہ مار دروازہ مار، ویکھی ہنے کدے نبی محمد دے صحابی اوندے دروازہ مار۔ انہوں نے کہا کی ہوئی چوری؟ تو تے نا میں تینوں غلام دینے نے، تو آپ غلام بن پھردا ہے کوئی گل؟ تینوں پہلو نہیں ابو سفیان نے سمجھایا کہ نہ اے کام کرو، ہن تو چھڈ کے دسیو۔ جگاں دے پیر بالکل مکے دے قریب پہنچے نے، اللہ تے میرے نبی دا ایک کمانڈر ہے انصاریاں دا سعد بن عبادہ رضی اللہ تعالی عنہ، یہ پتہ کیا آندے نے الیوم یوم الملحمہ۔ ابو سفیان نو ویکھ کے نا اینو نہیں پتا کہ ابو سفیان مسلمان ہو گیا، کیونکہ لشکر سی نا اللہ تعالی خیمے لگے سناوی ابو سفیان اج تہاڈا گوشت کرنا ہے تے اج تھانوں حرم دے وچ لمیاں پا کے حسبہ کرنا، رب نے حرم دی حرمت بھی ساڈے تے حلال کر چھڑی۔ تے نبی علیہ الصلوۃ والسلام اس کندھے تے پھڑ لیا، فرمایا نہیں سعد الیوم یوم المرحمہ، اج تے رحم کرن دا دن ہے، اج گوشت کرن دا دن نہیں۔ تے میرے پیغمبر دی اونٹنی جدوں مکے چ داخل ہوندی ہے تے میرے نبی دے صبر دے بندھن ٹوٹ جاتے ہیں۔ آقا علیہ السلام زارو قطار اونٹنی تے بہ کے رو رہے نے، جدوں میرے پیغمبر پہنچے نے مکے دے اندر، حرم چاکا پہنچے نے، اللہ اکبر کبیرہ، ام ہانی دے گھر جاندے نے، شکرانے دے نفل پڑھدے نے، حرم چاہندے نے۔ نبی علیہ السلام حرم وال ویکھی جا رہے نے تے اکھاں دے وچوں آنسو ٹپ ٹپ ڈگی جا رہے نے۔ او پرانے ظلم یاد آ گئے، کافراں دیاں پرانیاں گلاں یاد آ گئیاں، حرم دے سارے دکھ سارے زخم نبی دے جڑے نے او ہرے ہو جاندے نے۔ تے آقا علیہ السلام فرماندے نے عثمان بن طلحہ کتھے وے جدے کو بیت اللہ دی چابی ہے؟ عثمان بن طلحہ نو سیابہ پھڑ کے لے اوندے نے تے آقا فرماندے نے اوے عثمان بیت اللہ دی چابی لے آ۔ صحیح بخاری دے الفاظ نے نبی نے اسرا چابی پھڑی ہے تے آقا فرماندے نے عثمان او بھی گل یاد کرنا جدوں میں تینوں ایک دفعہ کیا سی مینوں حرم دے اندر نماز پڑھن دے تے تو کیا سی مشرکین مکہ دے چودھریاں پڑھ سکدے نے تیرے واسطے حرم نہیں کھول سکدا،
تے میں تینوں کیا سی ایک وقت آئے گا بیت اللہ دیاں چابیاں میں محمد دے ہاتھ وچ ہون گیاں، پھر جنوں چاہواں گا انہوں دیاں گا، جنوں دیاں گا اس خاندان چو قیامت دی چابی جائے گی نہیں۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام بیت اللہ دا دروازہ کھولیا جاندا ہے، میرے آقا اندر داخل ہوندے نے، سجدے پہ جاندے نے تے آندے کی نے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر، لا الہ الا اللہ وحدہ انجز وعدہ ونصر عبدہ وہزم الاحزاب وحدہ۔ نبی دیاں ڈیکاں تے ہچکیاں بچ گئیاں، سر سجدے چ سٹیا، امت نو سبق کی دیتا ہے، اوے اللہ خوشی دے، کنجر تے بھنڈ تے ڈوم نہ نچایا کرو، شرابہ نہ پیا کرو، کنجریاں نہ نچایا کرو، بلکہ سجدے چ ڈگ کے اللہ دا شکر ادا کریا کرو۔ تے ایتھے 14 اگست آوندی ہے، توتیاں کڑ لیندے نے تے باں باں شروع ہے۔ ایک ہی ہے جی پاکستان اودن بنیا نا 14 اگست، اے بڑھن دی ہے خوشی ہے، اے خوشی سکھنیاں تے آمینہ تے لال کولو سکھ جنہیں بہت سن اندروں لائے۔ حضرت ابراہیم اسماعیل دیاں بھی مورتیاں سنو بھی اتار دیتا، حضرت علی آپ دا نواس ہے، زینب دا بیٹا ہے، آپ دے کندیاں دے بیٹھے چھڑی آچے تے ایسرا لائی جا رہے۔ آقا فرماندے نے کل جا الحق وزہق الباطل ان الباطل کان زہوقا۔ میرے پیغمبر اس طرح بیت اللہ دے دروازے چوندے نے، جتھے ہون دروازہ او دوویں ایتھے ہی دروازہ سی، اس طرح میرے نبی نے دوویں ہاتھ پا لے، 2000 قیدی بنا کے سامنے لے آندے۔ اے دے باوجود بھی جدو آقا داخل ہو رہے نے، آقا فرماندے نے جڑا اگے لگ کے دوڑ پہ کچھ نہیں کہنا، جڑا حرم چا جائے کچھ نہیں کہنا، گھر وڑ کے کنڈی مار لے کچھ نہیں کہنا، ابو سفیان دے گھر ٹر جے کچھ نہیں کہنا، حکیم بن حزام دے گھر چلا جائے کچھ نہیں کہنا، بیبیاں نو کچھ نہیں کہنا، بچیاں نو کچھ نہیں کہنا، بڑھیاں نو کچھ نہیں کہنا، مزوراں نو کچھ نہیں کہنا، بیماراں نو کچھ نہیں کہنا۔ حضرت عمر آندے نے پھر جی سیدھی طرح ہی کہہ دیو کسے نو بھی کچھ نہیں کہنا، باقی رہ کیڑا گیا۔ 2000 قیدی بنا کے لین جدو لین دے نا ایسرا سامنے آئے تے نبی علیہ السلام ایسرا ہاتھ پاک کھڑا، اللہ فرمایا مکے والے ہو تساں میرے گل چ کپڑے پا کے وٹ دیتے، مینوں اج او بھی یاد، تساں میرے تے اونٹ دیاں اوجریاں رکھیاں مینوں او بھی یاد، تساں شیب ابی طالب دی جیل چ مینوں بیوی بچیاں سمیت 2.5 سال تک قید کیتا ہے، میں درختاں دے پتے کھا کھا کے گزارا کردا رہیا مینوں او بھی یاد، تساں میرے بلال دیاں لتاں چ رسے پا کے مکے دیاں گلیاں چ کھچیا مینوں او بھی یاد ہے، تساں میری سمیہ نو دو اٹھا نہ بن کے جسم دو ٹکڑے کر دیتا مینوں او بھی یاد ہے، تساں میری سنہرا دیاں اکھاں دے اندر گرم سلائیاں کر کے پھیر دتیاں مینوں او بھی یاد ہے۔ اور کیڑا ظلم ہے جڑا تساں میرے تے نہیں کیتا، اج میں چاہواں تے مکے دی اٹھ نہ اٹھ وجا دیاں، پر تسی دسو میں محمد تھوڑے نہ سلوک کی کراں صلی اللہ علیہ وسلم۔ اے جیسی رحمی رشتہ دار کو برا سلوک کرے تے نبی دی سیرت چو سبق لو، اے نہیں تم انہوں ایک چپیڑ ماری ہے میں تینوں 2 ماراں گا، تم انہوں ایک گال کڈی ہے میں تینوں 10 کڈاں گا، نہیں کیڑا ظلم ہے جڑا مکے والے نے صحابہ اور صحابیات اور نبی تے نہیں کیتا۔ آپ دیاں جوان بیٹیاں نو طلاقاں بھی دتیاں، لیکن آقا فرماندے نے دسو، کہنے لگے تو ہی کریم ہے تیرا باپ بھی بڑا کریم، نبی دی رحمت دا سمندر ٹھار چاہیا۔ آقا فرماندے نے انتم الطلقاء لا تسریب علیکم اليوم، جاؤ مکے والے ہو میں تھانوں سارے نو اج معاف کر دیتا ہے جویں یوسف نے بھراواں نو معاف کر دیتا سی،
تے 2000 دا 2000 ہی پڑھ لیندا ونشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ ونشہد ان محمدا عبدہ ورسولہ. آقا بیت اللہ دی دیوار نہ ٹیک لا کے بیٹھے نے. اعلان ہو گیا بھی 4 بندیاں نو معافی کو نہیں. 9 دا اعلان کیتا لیکن 4 پکے ایسے نے جنہاں نو معافی نہیں. وہ ہن ذرا 4 ایک سی اکرمہ بن ابی جہل, ایک سی مکیس نامی آدمی سی, ایک انہاں چوں دے اندر 2 بندے اور سن, عبداللہ بن خطل سی. یہ 4 بندے تھانوں بیت اللہ دے غلاف تے وچ وی نظر آ جان تے انہاں نوں معاف نہیں کرنا. عبداللہ بن خطل آن کے کعبۃ اللہ دے غلاف چ وڑ گیا, صحابہ نے ایتھے ہی مار دیا. اکرمہ بن ابی جہل جڑا یمن نوں نس گیا, مکیس نوں بھی مار دیتا. یہ جدو 4-5 بندے جڑے سن نا, باقی پھر جدو یہ گیا نا اکرمہ تے ایک کشتی چ بہن لگا یا لات یا منات یا عزا یا حبل. تے جدو کشتی گھمن کے نہیں پھسی تے یہ نال دے چاچے بابے یا اللہ یا اللہ. اکرمہ دا ہے کہ چاچا کرن دے او جدو بیٹھے ہو یا لات یا منات, ہن گھمن کے نہیں کشتی پھسی ہونا دے یا اللہ, ہن محمد رب نو واجا مارن دے. او پتر تو ان ٹرینڈ ہی ٹریننگ یافتہ وا, ساڈے جڑے نو کھوبے دے پیڑے نے سکے دے چنگے. انہوں نے کہا پیچھے کرو نا منو, ذرا پیچھے کر کے منو لاؤ, میں انہوں مننا جڑا کھوبے دا بھی چنگا سکے دا بھی چنگا. اکرمہ دی بیوی مسلمان ہو گئی. یہ رات دے نیرے جدو مکے آیا نا تے بیوی یہ دیا نکل تو چھتی نکل, میں مسلمان ہوں تو کافر ہے, تو منو ہاتھ نہ لائی ہوں. آندا گل تے سن, جدا کلمہ تو پڑھیا او دا کلمہ مینوں بھی پڑھوا دے نا. تے آقا نو اس تو پہلے خواب آئی سی کہ ابو جہل دے گھر میں نا جنت دی کھجور اگی ویکھی ہے. تے اما جی عائشہ فرماندی نے سونیا کی گل کرن دے ہو, ابو جہل تے جنت دی کھجور. فرمایا منو عائشہ خواب آئی. تے اکرمہ دے دوویں ہاتھ بن کے نا ایدی بیوی نے اپنی امان دے کے نو نبی پاک کو پیش کیتا. نبی علیہ السلام بیت اللہ دیوار نہ ٹیک لا کے بیٹھے تے آقا صحابہ نو کہہ رہے اکرمہ بھی آن والا ہے. اکرمہ جدو آیا ہاتھ بننا نے, محبوب جی تساں دے قتل دا اعلان کیتا ہے, میں انو اپنی امان دے کے تواڈے کول آئی نو اللہ واسطے معاف کر دے. آقا فرماندے نے جا مینوں اللہ واسطے معاف کر چھڈ. فرمایا عائشہ وہ جڑی جنت دی کھجور سی نا ابو جہل دے بیٹے اکرمہ واسطے رب نے اگائی سی. ویکھو ابو جہل سردار ویکھو تے پتر ویکھو صحابی بن کے مرے. اجے ٹیک لگی ہے نبی نے حبار بن اسود, چوتھا حبار بن اسود سی, فرمایا انو معاف نہیں کرنا, جنہیں نبی دی بیٹی زینب نو نیزے نہ ماریا. جدو ہجرت واسطے نکلیاں نا تے پیچھے جا کے نیزا ماریا, بچہ ساقط ہو گیا. صحابہ نے نو بن کے مدینے چ پہنچایا تے اما جی عائشہ دے حجرے جان کے پیغمبر دی بیٹی لیٹی ہے, خون نہ لت پت. لیکن ماپیاں نو دھیاں دے دکھ برداشت نہیں ہوندے. فرمایا اللہ رسول حبار نے مارے. ابا جی حبار, آپ نے اعلان کر دیتا جاؤ حبار نو قتل کر دے. صحابہ نو قتل کرنے واسطے آئے. اے چھپدا چھپاندا جڑا ہے نا مدینے آ گیا, مسجد نبوی چ آ کے آندا محبوب جی میں ہی تھوڑی بیٹی دا قاتل ہاں, دل کر دے معاف کر دے, دل کر دے قتل کر دے. اور یارو نکیا نکیا گلاں تو خانداناں دے خاندان مک جاندے. بیٹی دا قاتل سامنے بیٹھا, عمر نے تلوار میں آن چکا نہیں, لیکن آقا فرماندے نے نہیں, عمر ساڈے کو چل کے آ گیا اس واسطے جا بھی تینوں میں معاف کر چل. لیکن انہیں کلمہ نہیں پڑھیا, لیکن آقا علیہ الصلوۃ والسلام نے معاف کیتا. پھر فتح مکہ دے موقع نے فرمایا یہ جتھے نظر آئے انہوں معاف نہیں کرنا, لیکن آپ ہی آ گیا ٹر کے. صحابہ نے اللہ رسول باہر آ گیا, فرمایا جا حبار تینوں میں پھر معاف کر چل. سبحان نبی علیہ السلام بیٹھے نے تے آقا فرماندے نے حبار کلمہ پڑھ لے مسلمان ہو جایا. صحابی بن گیا لیکن میری آنکھاں دے سامنے نہ آئی. تینوں ویکھ کے مینوں اپنی بیٹی زینب یاد آ جاندی ہے. تے تھوڑی دیری گزری ایک واشی آ گیا,
واشی جدو آقا نے ویکھیا تے نبی ٹیک لا کے بیٹھے نے تے سیدھے ہو کے پہ جاندے نے. واشی آندا ہے صحابہ نے سونیا تواڈے چچا امیر حمزہ دا قاتل واشی آ گیا تے نبی علیہ السلام نے واشی نو ویکھیا تے نبی دیاں ہچکیاں بج گئیاں. آقا فرماندے نے واشی کلمہ بعد چ پڑھاواں گا پہلو مینوں میرے چاچے امیر حمزہ دی داستان تے سنانا. واشی نے داستان شروع کیتی ہے. آقا دی رو رو کے داڑھی تر ہو جاندی ہے. آقا فرماندے نے اوے واشی کلمہ پڑھ لے تے پر میری آنکھاں دے سامنے نہ آئی. واشی نے اپنا قرض کدوں چکایا ہے جدوں مسیلمہ کذاب نے یمن دے اندر نبوت دا دعویٰ کیتا ہے. اس مسیلمہ کذاب نو جہنم واصل کرنے والا واشی ہے. آقا علیہ السلام اعلان عام کر دیتا ہے, معافی دا اعلان ہو گیا. ادھروں ہن صحابہ دے کولوں بیعت لئی جا رہی ہے تے حضرت عمر نو کہا بیبییاں کو بیعت تو لینی ہے تے قرآن کہندا یا ایھا النبی اذا جاءک المؤمنات یبایعنک الا الا یشرکن باللہ شیئا ولا یسرقن ولا یزنین ولا یقتلن اولادہن ولا یاتین ببہتان یفترینہ بین ایدیہن وارجلہن ولا یعصینک فی معروف فبایعہن واستغفر لہن اللہ ان اللہ غفور رحیم. فرمایا بیبیو چوری نہیں کرنی, زنا نہیں کرنا, قتل نہیں کرنا, اولاد نو نجائز قتل نہیں کرنا. تو ہندا بول گئی ہندا دی ہے اللہ رسول تو یہ چوری نہیں کرنی. تا جڑا ابو سفیان ہے یہ بڑا کنجوس ہے, یہ دیکھو خرچہ مانگنی ہے دیندا ہی نہیں. میں جدوں بھی کڈے نے دی جیب چوں چوری پیسے کڈے نے آپ تے دیندا ہی نہیں. تے ہن دسو یہ جائز ہے؟ فرمایا تیرے واسطے جائز ہے, انہیں کڈ لیا کرو جو نہیں دیندے. بیبیو بندے پیسے نہ دین, کئی بندے بڑے نیچر ہوندے جے, باہر بڑا خرچ کر دے, بیبیاں واسطے کچھ نہیں, بچیاں واسطے کچھ نہیں. باہر بڑے پیسہ, باہر بڑا بڑا چودھری, گھر واسطے کچھ. پھر نبی علیہ السلام نے فرمایا کر لیا کرو جنی کو ضرورت ہوئے, بہتے نہیں. کیوں بھائی فیس ہیں کر لیا کرو بس تھوڑے ہی. اور جا کے کوئی بی بی ہے نا کہ مسروی صاحب نے جمعے کیا بھی اگلے دن سارا کوئی کر لے. بیعت لئی گئی, فرمایا اینا بلال, بلال کتنے؟ اللہ رسول حاضر فرمایا بیت اللہ دی چھت تے چڑھ جا زبان کہہ دے. ہائے بلال رسے نا جدو بیت اللہ دی چھت تے چڑھے نا تے سامنے مکے تے بازاراں چ نظر پئی تے بلال دیاں چیخاں نکل گئی. جدو چیخاں نکلیاں بلال نو امیہ دیاں ماراں یاد آ. امیہ ماردا ہوندا سی نا. بلال آندے نے جدو میں اذان کہی ہے تے امیہ دیاں ماراں ساریاں ہی پل جاندیاں نے. 19 دن آقا ایتھے رہے تے صحابہ نے اللہ رسول آیا اے نال حنین بھی ہے تے ایتھے بھی پھیرا نہ مار چلیے. آخری بات سن, حنین نال ہی ہے, وہ بھی بڑا تنگ کر دے. فرمایا چلو بھی گھوڑے کسو چلیے. نبی علیہ السلام آپ سفید گھوڑے تے بیٹھ گئے تے جیڑا دلیر کمانڈر ہوندا ہے وہ سفید گھوڑے تے بیٹھا. نبی علیہ السلام بیٹھے تے آپ فرماندے نے انا النبی لا کاذب انا ابن عبد المطلب, میں جھوٹا نبی نہیں تے میں عبد المطلب دا پوتا ہاں. میں نہ سمجھائی میرے گھر خاندان دا. کافر حنین چھڈ کے نس گئے. 5000 بکریاں ملیاں, 40000 اونٹیے سونا چاندی ملیا, 6000 قیدی بنا لے. نبی نے مال جڑا ہی نا مالک غنیمت دا انہوں نے دے چھڑیا جڑے نویں کلمہ پڑھ کے مسلمان ہوئے. 10000 پیچھے ہوئے, 2000 مکے ہونے کنا ہو گیا 12000. حنین وال گئے, نبی نے سارا مال انہوں نے دے جڑے نویں مسلمان, جڑے ینگ بلڈ صحابہ سن, نوجوان انصاری تے مہاجر, وہ آپس دے اندر کہنے لگے لو مرن نو اسی نال, بھکھاں کٹن نو اسی نال. تے نبی نے مال چوک کے پہلیاں نو دے چھڑے. امام بخاری نے باب بنے. آقا فرماندے نے جبریل نے کہا محبوب جی جن پتوں پہ تکیہ تھا وہی پتے ہوا دینے لگے. اللہ دے رسول ہے گلا کرن دے
آپ نے فرمایا بھی تسی کنگال سو میری وجہ تو اللہ نے تھانوں غنی کی، تسی گمراہ سو میری وجہ تو اللہ نے ہدایت دی، تسی آپس وچ دشمن سو میری وجہ تو اللہ نے پیار کیا. تین گلاں. چوتھی گل ہائے آقا فرماندے نے ہن تسی مینوں آکھو جدوں تو مدینے آیا ہے تینوں رہن واسطے تھاں کو نہیں دیندا، رہن واسطے تھاں دتا. صحابہ دیاں گردناں جھوگے فرمایا بول دے نہیں سونیا بولن جوگا چھڈیا ہی نہیں ہے. آقا فرماندے نے اللہ ترزون کیا راضی نہیں مکے والے مالو ملال لے جان تسی آمینہ دا لال لے جاؤ. 100 وار اسی ہاں راضی تے کریے شکر ربانا ساڈی ونڈ محمد آئے سرور دعا جہانا. اے لوگ کرانو لے کر جاون دنیا دا مال خزانہ اسی کرانو لے کر جائیے حسن حسین دا نانا. اوے لوگ کرانو لے کر جاون اٹھ بکریاں گائیں اسی کرانو لے کر جائیے حوض کوثر دا سائیں. اوے لوکاں دی دولت مکدی اوڑک نو مک جاوے ساڈی دولت پاک محمد جو اللہ نال ملاوے. اینا 6000 قیدیاں چ نبی دی رضائی پین شیمہ بھی ہیں ماں حلیمہ بھی ہیں. اور تو تے سکیاں ماما دا ادب نہیں کردا ماما نو گالاں کڈنا ظالما تے نبی دی رضائی ماں حلیمہ تے ایک رضائی ماں ام ایمن وی ہے جدے کر آقا عصر دی نماز پڑھ کے روزانہ جایا کردے سن. تے آقا دے جان تو بعد پھر ابو بکر عمر جاندے نے ام ایمن رو رہیاں نے ابو بکر آندے نے ماں رونی کیوں ہے؟ فرمایا پتر رونی ابو بکر اس واسطے جدن دا میرا محمد ٹر گیا ہے اس تو بعد مدینے چ جبریل وہی لے کے نہیں آیا. ہن جبریل قیامت تک آنا بھی نہیں. اے جڑا جھوٹا بے ایمان مرزا غلام احمد قادیانی کانا الو دا پٹھا مرتد بے ایمان خناس آدمی اینو نبی بنی ہے جنوں پاکی پلیتی دے نہیں پتا. ختم نبوت تے انشاءاللہ میں ایک جمعہ پڑھاواں گا. نبی علیہ الصلوۃ والسلام ہاتھ کڑیاں لگیاں آئیاں سامنے آقا علیہ الصلوۃ والسلام نے نظر اٹھا. ہاں جی نبی دے سپاہیو تھوڑا جرنیل کتنے کہنے لگے اماں تو یہودہ نے تو ساڑھے نبی نو کی کہنا کہنے لگی ایک کاری ملاؤ تے صحیح جدو اکھاں چکھاں مل گیا سارے راز ہی کھل جائے. رحمت اللہ عالمین جی قاضی صاحب نے لکھا جدو گئی ہے نا پہن اس طرح بازو تو کپڑا چوکے نا تے نبی علیہ السلام نے اٹھایا اے نا میں تینوں چھوٹیاں ہوندیاں لوریاں دیندی رہی ہاں اے تو دندی وڈی سی تے اے دندی دا نشان اجے بھی ہے. اللہ اللہ حق اللہ سن وے پیر پیران دے پیرا تو بیٹھے وچ کچہری میں پردیسن دور ڈراڈی گل سن ایک میری اسی غریب کنگال نمانے تسی سردار اچیرے دکھاں درداں دیاں گلاں کرنیاں نے کچھ میں نال او تیرے آندھی کی ہے سن وے ویرا بدر منیرا عالم دیا سردارا میں وہاں تیری پین رضائی تے تو وے ویر پیارا تو ساڑے کر وچ پروش پائی تے گلاں یاد کرائیاں میں شیمہ میری ماں حلیمہ اسی دوئی تیری ادائیاں ماں میری سی دودھ پلان دی تے میں سا تینوں چاندی اے نال محبت تینوں چاندی تے سارا دن کھڑان دی آج تو بن گیا پیر جگاندہ آج
تو بن گیا پیر جگاندا بھائی شان اچیرا ایسے صحابہ تیرے پکڑ لے آندائی قربہ قبیلہ میرا آج ویرا میں قیدی ہو کے آئیاں تیرے دوارے اے گل سن کے چھم چھم رو پے اللہ دے نبی پیارے بہنہ دے حق مارنے والوں بہنہ دیا پراپٹیاں جائیداداں دے قبضے کرنے والے موڑے آؤتو چادر لا کے پاک رسول الہی ہیٹھ وشائی شیمہ کارن تے ادبہ نال بٹھائی صحابہ نے نفرت کی تھی اے غیر مذہب دی مائی حضرت پاک مزمل کیوں کر اس دے ہیٹھ وشائی نبی کیا نہ نفرت کریو اللہ ٹور لے آندی اے جے میری پین شیمہ جو رہی ہے منو کھڑان دی اے جے میری ماں حلیمہ جو رہی ہے دودھ پلان دی حکم دیتا صحابہ تائیں رب دے رسول پیارے ادب و احترام و شیمہ حلیمہ دے پاروں اے چھڑ دیو کئی دی سارے جب حضرت نے کئی دیاں تائیں اپنا حکم سنایا پہن شیمہ دے کئی دیاں سن کے کلمہ بول سنایا 6,000 دا 6,000 کلمہ پڑھ 6,000 ہے 2,000 مکے والے کنا ہو گیا 16,000 دا لشکر 6 تو 2 8 18,000 دا لشکر ہو گیا نبی علیہ السلام مکے آئے ہون جڑے سن نا مکے دے انصاری مدینے دے کہنے لگے لو ہون نا آقا نے کتھوں ساڑھے کو رہنا ہے ساڑھے نہ رہنا ہے یہ تو ہون مکے جی رہن گے نبی علیہ السلام نے پتہ لگا فرمایا انصاریو میرا مرنا بھی تھوڑے نال ہے میرا چیرہ بھی تھوڑے نال ہون قبر بھی بنے گی تھوڑے نال ہی بنے گی یہ ہے فتح مکہ اللہ تعالیٰ عمل دی توفیق دے واخر دعوانا میاں عبدالحفیظ صاحب نو باقی انہوں دا رہ گیا 39 لاکھ روپیہ تو انشاءاللہ تعالی ہیں جی بقایا 39 لاکھ روپیہ رہ گیا وہ بھی اس واسطے نہیں دیتا گیا جنہ ساتھیاں نے مننے سننا انہاں دیتے ہی نہیں تو کئی ساتھی ایسے بھی ہیں کہ جڑے پورا سال ہی سانو لارے لاندے رہندے نے اے کرنے ہیں جی ہن کرنے ہیں جی اس طرح کرنے ہیں جی بس جی ہو گیا سمجھو ایویں ہو گیا حقیقت دے اندر ہو گیا وہی ہوندا ہے جڑا اصل چ دتا جائے تو اج دے اس مبارک اور مقدس خطبہ جمعہ دے اندر کوئی ساتھی ایسا ہے کہ جڑا 50,000 لاکھ روپیہ 2 لاکھ جتنی بھی توفیق ہے اللہ دی رضا واسطے اس مرکز دے قرض دے اندر ساڈی مدد کرے اور اللہ تعالیٰ تھوڑا دینا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے میاں لیاقت صاحب نے 50,000 روپیہ منیا سی تو 20,000 روپیہ انہوں نے بقایا سی وہ انہوں نے دیتا ہے پچھلے جمعے تو اس طرح جنہ ساتھیاں نے اللہ دی بھائی میرے بھائی حافظ عبدالحفیظ ثاقب صاحب نے 25,000 روپیہ دیتا ہے مرکز واسطے تو اس طرح اور بھی ساتھی ماشاءاللہ تشریف فرمان ہے سارے کام دنیا دے ہوندے رہندے نے انشاءاللہ میرے رب نے چاہیا میں ممبر رسول تے کھڑا اللہ دے فضل و دی رحمت دے نال انہیں مرکز بنوانا بھی ہے تے دا قرضہ بھی لانا ہے انشاءاللہ تعالی صحابہ تے وہ لوگ سن جڑے نبی دے اشارے تے ہر چیز قربان کر دیندے سن تے میں تھوڑے کو اپنی ذات واسطے نہیں مانگدا نہ میں تھوڑے کو اپنی انتظامیہ دی ذات واسطے مانگنا میں تھوڑے کو اللہ دی ذات واسطے مانگنا تے اس واسطے مانگنا کہ تھوڑے سامنے جتھے پیسے لگن دا حق ہے اتھے ہی لگ دے میں اپنی ذات پہ اللہ معاف کرے کوئی پیسہ نہیں تو اس واسطے تسا احباب دا یہ تعاون جڑا ہے انشاءاللہ تعالی جڑا کوئی ایس دنہ دے اندر کوئی 50,000 دیندہ ہے وہ 50 لاکھ دے رہے اگر کوئی 10,000 دیندہ ہے وہ لاکھ دے رہے وہ دی وجہ ہے کہ اینا حالات دے اندر اللہ دے راج خرچ کرنا یہ بڑی وڈی سعادت ہے انہوں تھوڑے حالات دا بھی پتہ ہے لاک ڈاؤن ہے ہر انسان پریشان ہے
تو لہذا اج دے اس خطبہ جمعہ دے اندر ایڈا وڈا مجمع کوئی ساتھی اللہ نو راضی کرنے واسطے اللہ دی رضا واسطے میرے واسطے نہیں اللہ نو راضی کرنے واسطے کوئی ساتھی پورے مجمع چو ہے جڑا لاکھ روپیہ دے 50,000 دے 25,000 دے جنی توفیق ہے اللہ نو راضی کرنے واسطے میں اپنی گل نہیں کر اور جڑے لوگ ہاں جی ارشد وڈائچ صاحب 60,000 کی نا اے ساڈے بھائی علی نے ہن نام ہی نہیں انہاں دسیا کہ تو نے 60,000 روپیہ انہاں دیتا ہے اللہ دی رضا واسطے 50,000 روپیہ چودھری ارشد وڈائچ صاحب نے ساڈے پکے مقتدی نے ساڈی مسجد دے ہر جمعہ ماشاءاللہ ایتھے پڑھدے نے اور فرنٹ سیٹ تے بیٹھے ہوندے رمضان ہوئے گیا رمضان ہور کیڑا بندہ ہے 50,000 60,000 ساڈے دوست نے انہاں دا نام نہیں یاد اللہ انہاں دے کاروبار چ برکت عطا فرمائے اور انہاں دے رزق چ اللہ برکت عطا فرمائے چودھری ارشد وڈائچ صاحب تے اللہ مال و جان چ برکت عطا فرمائے جنہاں پچھلے جمعے دے اندر تعاون کیتا ہے اللہ انہاں دا تعاون کرنا بھی اپنی بارگاہ چ قبول فرمائے اور کوئی ساتھی میرا دوست اللہ نو راضی کرنے واسطے تے جنت دا مہمان بننے واسطے تے حوراں دا میزبان بننے واسطے تے حوراں بھی میزبان بن گئے وہ حوراں دا مہمان بھی ہو ہے بولو کنا کنا حوراں چاہیے نے دسو جنت چ حوراں چاہیے جی ہاتھ چکو ہے جنہاں نو چاہیے نا وہی چکیا جی تو او دا حق مہر بھی دیو نا اب بھائی ناصر صاحب تشریف لے آئے نا جی بڑی دور تو اس طرح ساڈے بھائی حافظ شمون صاحب انہاں دی والدہ پچھلے دنوں چ انتقال کر گئی ہیں اللہ انہاں دی ماں دی قبر نو جنت دا باغیچہ بنائے اس طرح ساڈے حافظ ابو بکر صاحب گگو منڈی او بورے والے تو اگے اوتھوں تشریف لے آئے بڑی بڑی دور تو ماشاءاللہ لوگ آندے نے جمعہ پڑھن واسطے میں داد دینا انہاں ساتھیاں نو کہ اس تو علاوہ کہ بساں بھی نہیں چلدیاں ٹریفک بھی نہیں چلدی اپنی سواریاں دے موٹر سائیکلاں تے روزہ رکھ کے اتنی دور دراز تو آنا جمعہ پڑھنا عبدالرشید مغل صاحب انہاں 5,000 روپیہ دیتا ہے اللہ قبول فرمائے میری ایک بہن نے 5,000 روپیہ بھیجیا ہے اللہ انہاں دے والدین دی قبر نو جنت دا باغیچہ بنایا انہاں دے والدین فوت ہو گئے نے اللہ کرور تے جنت الفردوس دا داخلہ نصیب فرمائے ساڈے ایک بھائی جوید صاحب نے نائجیریا تو انہاں دے بہنوئی فوت ہوئے نے اللہ تعالیٰ انہاں دے بہنوئی دی قبر نو جنت دا باغیچہ بنائے اللہم ادخلہ الجنت الفردوس وعیذ من عذاب القبر وعذاب النار اللہم نور قبرہ اللہم برد قبرہ اللہم اجل قبرہ روضۃ من ریاض الجنہ بھائی جوید صاحب دے بہنوئی دی قبر نو اللہ شہباز صاحب بھائی شہباز صاحب وہ اپنا فون دے دیں فون اپنا دے کے جان مل کے جان انہاں 50,000 روپیہ کیا اللہ انہاں دے کاروبار چ برکت عطا فرمائے اس طرح 50,000 10,000 25,000 کوئی ضروری نہیں کہ لاکھ ہی 10,000 والے بھی 10 بندے ہو جان تو پھر بھی لاکھ روپیہ بن جاندہ ہے لیکن مسئلہ ہے کہ تسی چپ کر کے بیٹھے رہندے ہو ویندے رہندے ہو بھئی کوئی نہیں لیکن جس رب نے ہن تک انہاں پیسہ لا چھڑیا نا وہ بھی لا دے گا لیکن تھوڑی یاری تے میرے نال دلداری تے حبداری تاں ہی ہے نا چلو لاکھ نہیں 5,000 10,000 2,000 20,000 جنی توفیق ہے ایک قطرے قطرے نہیں سمندر بھر جاندا ہے یہ کوئی ضروری نہیں کہ میں ہی کہاں کہ تو جڑا لاکھ دینے والا وہی اٹھے جنہیں 50,000 دینا انہیں وہی اٹھے نہیں اس واسطے میرے بھائیو اللہ دی رضا دی خاطر یہ تعاون کرنا ہے ایک باجی نے امریکہ تو ساڈے انہوں نے پچھلے جمعے بھی فون کیتا ہی اس دفعہ بھی فون آیا اللہ تعالیٰ انہوں دی اولاد نو دین دی نعمت نہ نوازے انہوں دے بچے نو اللہ دین والی لمبی زندگی عطا فرمائے انہوں دے کاروبار چ برکت عطا بھائی حامد صاحب نے بزرگ نے ساڈے امریکہ تو آندے میری صحت واسطے دعا کرو اللہ انہوں نے صحت عطا فرمائے بھائی محمد حسین صاحب نے اٹلی تو یہ بھی آدھے سن دعا کرو اللہ انہوں نے بھی صحت کاملہ عاجلہ عطا فرمائے اس طرح اور بھی جن نے ساڈے دوست احباب نے
جتنے بھی نے باہر نے ملک نے اللہ سب نو شفاواں عطا فرما اللہ جنہ جنہ ساتھیاں نے دوستاں نے بھائیاں نے یہ تعاون کیتا ہے اللہ اپنی بارگاہ وچ قبول فرما اور اے رمضان دیاں رحمتاں برکتاں نو سمیٹن دی توفیق عطا فرما اچھی کہو آمین اللہ جڑے روزے رکھے نے رکھنے نے اللہ قیام سیام قرآن دی تلاوت اللہ اپنی بارگاہ وچ قبول فرما تو میرے بھائیو ذہن لے کے آیا کرو کہ انشاءاللہ تعالی اللہ دے گھر نال تعاون کرنا ہے میں لیپڑ مولوی نہیں کہ چمڑے ہی رواں تساں دینا ہے تے اپنی آخرت واسطے دینا ہے تے اللہ دی رضا واسطے دینا ہے تے میں بیبیاں بہناں کے بھی گزارش کراں گا وہ بھی تعاون کر کے جاؤ اللہ تعالیٰ تھوڑا تعاون کرنا قبول فرمائے ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین میرے اللہ جتنے مسلمان اللہ شرک و بدعت دی دلدل چ پھسے نے اللہ توحید و سنت دی سمجھ عطا فرما میرے اللہ جتنے مسلمان بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما اللہ اس مجمع جنہیں بے اولاد نے ساڑھے پائی ناصر صاحب دیگر رفقا اللہ نیک صالح اولاد عطا فرما میرے اللہ جنہاں نو اولاداں نہیں دتیاں نیک اولاداں عطا فرما اللہ جنہاں نو اولاداں دتیاں نہیں انہاں نو نیک بنا اللہ جنہاں نو اولاداں دتیاں نہیں نیک بنا میرے اللہ جتنے مسلمان اللہ دنیا تو چلے گئے انہاں دیاں قبراں نو جنت دے باغیچے بنا ساڈے بھائی جوید صاحب نے انہاں دے بہنوئی فوت ہو گئے اللہ انہاں نو کرور تے جنت الفردوس دا داخلہ نصیب فرما اللہ انہاں دی قبر نو جنت دا باغیچہ بنا اللہم ادخلہ الجنت الفردوس وعیذہ من عذاب القبر وعذاب النار اللہم نور قبرہ اللہم برد قبرہ اللہم وسع قبرہ اللہم اجعل قبرہ روضۃ من ریاض الجنہ اللہ جنہ دے عزیز و اقارب دنیا تو چلے گئے سب دی بخشش فرما ساڈی ایک بہن ہے اودے والدین دی قبر نو جنت دا باغیچہ بنا اللہ اودے ماں باپ دی قبر نو جنت دی کیاری بنا اللہ جتنے میرے دوست احباب بزرگ بچے ماما بہنا بیٹیاں آئیاں دور دراز دا سفر کر کے اللہ بڑی کثیر تعداد چ تشریف لے آئے اللہ انہاں سب دا آنا قبول فرما اللہ سب نو دنیا آخرت دی نعمتاں نال مالا مال فرما اللہ اس وبا تو ساڈی جان چھڑا دے اللہ اس وبا تو پاکستان نو پاک کر دے اللہ اس وبا تو جن اسلامی ممالک نے سب نو پاک کر دے اللہ اس وبا کا خاتمہ کر دے میرے اللہ پاکستان دے غریب پس رہے اللہ جڑے دیہڑی دار لوگ نے وہ خودکشیاں کر رہے نے اولاد نو بھی مار رہے نے خود بھی خودکشی کر رہے نے اللہ اس لاک ڈاؤن نو ختم کر دے اللہ اس پاکستان دے اندر امن پیدا کر دے اللہ اس پاکستان دی حفاظت فرما پاکستان دے دشمنوں نو نست و نابود فرما اللہ جڑے روزے رکھے نے رکھنے نے اللہ قبول فرما اللہ رمضان دیاں راتاں دا قیام اللہ دن دا سیام قرآن دی تلاوت نفل و نوافل صدقات و خیرات اللہ ہر نیکی اپنی بارگاہ دے اندر قبول فرما میرے اللہ حاجی عباس صاحب حاجی رمضان صاحب ساڑھے بھائی عبدالرزاق صاحب تشیر جٹ صاحب اور چودھری ارشد صاحب اور دیگر رفقا جڑے ساڑھے اس انتظامیہ دے پائی ظہور بابر صاحب اور دیگر رفقا جتنے بھی انتظامیہ دے احباب نے اللہ انہاں سارے دے رزق مال و جان چ برکات نازل فرما اللہ جنہیں میرے دوست احباب بزرگ بچے تشریف لے آئے سب دانا قبول فرما ساڑھے بھائی عبدالجبار صاحب دے والد نو اللہ صحت والی لمبی زندگی عطا فرما اللہ ساڑھے بھائی عبدالجبار دے والد محترم نو صحت والی لمبی زندگی عطا فرما میرے اللہ کئی ایسے بھی سفید پوش نے جنہیں کسی کو منگنا سوال کرنا موت سمجھتے ہیں اللہ غیب دے خزانیاں چو مدد فرما میرے اللہ یہ جنہیں احباب تیرے راہ چ دیندے نے تعاون کردے نے اللہ تیرے مرکز نہ تعاون کردے نے اللہ انہاں دے رزق مالو جان چ دن دگنی رات چگنی ترقی عطا فرما میرے اللہ جنہ نہیں دیتا انہاں دے رزق چ اللہ برکات عطا فرما میرے اللہ اس مرکز نو قیامت دیاں دیواراں تک آباد فرما اللہ جڑے احباب ساڈے نال پاکستان چو باہروں تعاون کردے نے اللہ انہاں دا ہر تعاون اپنی بارگاہ چ قبول فرما میرے اللہ ساڈے بھائی احمد صاحب نے اللہ انہوں نے صفات صحت والی لمبی زندگی عطا فرما میرے اللہ یہ مرکز بیت المعمور اللہ قیامت دیاں دیواراں تک مرن تو بعد بھی اللہ میری اولاد نو میرے واسطے صدقہ جاریہ بنا اللہ میرے بچیاں نو میری طرح دین دا کم کرن دی توفیق عطا فرما اللہ اس مرکز نو قیامت دیاں دیواراں تک آباد فرما ساڈے بھائی مرزا دے بیٹے نو اللہ قرآن دا حافظ بنا اللہ حاجی عباس صاحب دے والدین رمضان صاحب دے والدین دیاں قبراں جنت دے باغیچے بنا اللہ جڑے جڑے احباب منو دعا واسطے کہندے نے میرے ذہن چ نہیں اللہ سب دیاں نیک حاجات پوریاں فرما میرے اللہ جنیاں میریاں ماواں بہناں بیٹیاں آئیاں اللہ انہاں دا آنا قبول فرما
اللہ انہاں میریاں بھیناں نو دیندار بنا اللہ میریاں بھیناں دے گھراں چ ماواں دے گھراں چ امن پیدا فرما اللہ میریاں ماواں نو شفاواں عطا فرما اللہ میریاں بہناں نو شفاواں عطا فرما اللہ جتنیاں میریاں بہناں شرک و بدعت دی دلدل چ پھسیاں نے توحید و سنت دی سمجھ عطا فرما اللہ جیڑیاں دین تیرے گھر نال تعاون کردیاں نے اللہ قبول فرما اللہ ساڈا مرکز جامعہ سلسبیل للبنات بھی ہے بچیاں تعلیم حاصل کردیاں نے میرے بھائی عبدالحفیظ صاحب نو صحت والی لمبی زندگی عطا فرما ساڈا بھائی عبد المنان اس طرح دیگر میرے بچے جڑے تمبو لگاندے نے انتظام و اہتمام کردے نے بھائی عبدالحفیظ صاحب ساڈے اللہ انہاں دی والدہ نو صحت عطا فرما اللہ انہاں دی ماں نو صحت عطا فرما اللہ اس مرکز دی جگہ نو قیامت تک آباد فرما میرے سمیت جنہاں دے والدین چلے گئے اللہ سب دی بخشش فرما میرے اللہ نبی دی شفاعت نصیب فرما پیغمبر دی شفاعت نصیب فرما قبر حشر دیاں سختیاں کولو دور فرما نبی دے جنڈے لوائے الحمد تھلے جگہ نصیب فرما اللہ جنہیں آئے نے روزہ رکھ کے دور دراز تو گرمی دے اندر اللہ دا آنا قبول فرما اللہ انہاں نو قیامت دے دن نبی دے ہاتھ چوں سونے ہتھاں جو حوض کوثر دا پانی نصیب فرما اللہ انہاں دی گھریلو دینی دنیاوی کاروباری پریشانیاں دور فرما رب اللہ ساڈے بھائی بشیر جر صاحب دی اہلیہ دی قبر نو جنت دا باغیچہ بنا اللہ جتنے بھی جنہاں دی اہلیہ ماں باپ بیٹے بیٹیاں فوت ہو گئے اللہ سب دی بخشش فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین